سلام دے غلاموں، حسین ابن علی نے یزیدی لشکر کو جوڑا جواب دیتا ہے، دل دی تختی تے لکھن والا ہے۔ حسین ابن علی نے فرمایا، اے یزیدی کتےو، اگر میں یزید دی بیعت کرنی ہوندی میں اپنے نانا دا مدینہ نہ چھوڑ دا، اگر میں یزید دی بیعت کرنی ہوندی اپنے نانا جان دا مزار چھوڑ کے مدینہ چھوڑ کے کربلا نہ ہوتا، میں یزید دی بیعت کرنی ہوندی مکہ چھوڑ کے کربلا نہ ہوتا۔ حسین ابن علی نے فرمایا، آپ نے فرمایا میں یزید کی بیعت نہیں کر سکتا، حسین دا سر کٹ دے سکتا ہے پر یزید دے سامنے جھک نہیں سکتا۔ یزیدی فوجیاں نے کیا، اے حسین ابن علی پھر جنگ واسطے تیار ہو جاؤ۔ میرے حسین ابن علی نے فرمایا مینوں ایک رات دی مہلت دے دیو تاکہ میں اپنے رب نال گلاں کر لواں، اپنے رب دی عبادت کر لواں۔ 10 محرم الحرام دی رات نو میرے حسین لجپال خیمیاں دا چکر لا رہے نے، کدی سیدہ زینب دے خیمے اندر جاندے نے، محمد علی اکبر دے خیمے وچ جاندے نے، کبھی آنو محمد دے خیمے وچ جاندے نے۔ حسین ابن علی نے سارے لوگاں نو اکٹھا کر لیا، اپنے قرابت داراں اپنے محب داراں نو اکٹھا کر کے میرے حسین ابن علی نے آخری خطبہ دیتا۔ آپ نے فرمایا، اے اہل بیت نال پیار کرنے والےو، حسین ابن علی تواڈے تے راضی ہو گیا ہے، تساں میرے واسطے مدینہ چھوڑیا، تساں میرے واسطے مکہ چھوڑیا، تسی مدینہ چھوڑ کے مکہ چھوڑ کے کربلا دی سرزمین تے آ گئے ہو۔ میں حسین ابن علی تواڈے تے راضی ہو گیا ہاں، میں تواڈے نال وعدہ کردا ہاں کل قیامت والے دن نانا مصطفیٰ دی بارگاہ وچ سفارش کر کے میں تانوں اپنے نال جنت لے جاواں گا۔ تسی اپنے گھراں چلے جاؤ، اے یزیدی کتے میرے خون دے پیاسے نے، انہاں نوں تواڈے نال کوئی لڑائی نہیں، کوئی دشمنی نہیں، لہذا میں تواڈے تے راضی ہو گیا ہاں۔ امام حسین ابن علی نے جدوں یہ خطبہ دیتا، آپ دے رفقا، آپ دے ساتھی، آپ دے خاندان دے افراد سارے کھڑے ہو گئے، آؤ کے کہنے لگے، اے حسین ابن علی کل قیامت والے دن تواڈے نانا جان دے سامنے اساں وی پیش ہونا ہے، اسی کی عرض کران گے، تواڈے نانا جان نو اسی کی منہ وکھاواں گے۔ اے حسین ابن علی اسی میدان کربلا دے اندر تانوں اکیلا نہیں چھڑ سکتے۔ سیدہ زینب دے خیمے اندر گئے، میرے آقا حسین نے فرمایا، اے میری بہن زینب کل قربانیاں دا دن چڑھ جائے گا، تسی میرے نال کی معاملہ کرو گی، دین واسطے کیڑیاں خدمات سر انجام دیو گی۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی ہے، میرے ویر اے حسین ابن علی تم ہی علی دا بیٹا ہے، میں بھی علی دی دھی ہاں، اے حسین ابن علی تم ہی فاطمہ دا جایا ہے، میں بھی فاطمہ دی جائی ہاں، تیرا نانا بھی نبی ہے، میرا نانا بھی نبی ہے۔ اے حسین ابن علی دن چڑھے گا تو اپنا محمد علی اکبر قربان کرے گا، اپنا علی اصغر قربان کرے گا، اپنا سر قربان کرے گا۔ اے میرے ویر پریشان ہون دی ضرورت نہیں، میں بھی تیری بہن ہاں، میں اپنا آن قربان کر دیواں گی، میں اپنا محمد قربان کر دیواں گی۔ اے ویر میرے نال ایک وعدہ کرو، تواڈے سر تے نانا دی دستار ہے، میرے سر تے فاطمہ الزہرا دی چادر ہے۔ اے ویر حسین نانا دی دستار مبارک نو تسی نہیں گرن دیو گے، سیدہ فاطمہ الزہرا دی چادر مبارک نو میں نہیں گرن دیواں گی۔ سبحان اللہ۔ بھائی نے دوسرے نال وعدے کیتے، میرے آقا حسین نے صبح سحری دے وقت امام علی اکبر کو فرمایا، بیٹا جاؤ نا ذرا میدان کربلا دا نقشہ لے کے آؤ، منظر دیکھ کے آؤ، اتھے جانا قربان کیتیاں جانیاں نے، یہ جنگ دا اصول بھی ہے، جتھے جنگ کرنی ہوگے اس دا پہلے منظر کشی کیتی جاندی ہے۔ امام علی اکبر گھوڑے تے سوار ہوئے نے، میدان کربلا وچ پہنچے، علی اکبر بن حسین نے کی ویکھیا، میدان کربلا دے اندر ایک چادر پوش خاتون اپنی چادر دے نال کربلا صاف کر دیے پئی، روڑے قطرے چک دیے پئی۔ محمد علی اکبر نے آواز دیتی، بی بی کون ہے؟ جواب نہیں آیا۔ دوسری آواز دیتی، بی بی کون ہے؟ جواب نہیں آیا۔ تیسری آواز دیتی، بی بی کون ہے؟ جواب نہیں آیا۔ بی بی جواب نہیں دیندی، بی بی روندی ہے۔ علی اکبر واپس آ گئے، حسین ابن علی نے پوچھیا، بیٹا دسو میدان کربلا وچ کیڑا منظر ویکھیا جے؟ حضرت علی اکبر نے عرض کیتی، بابا جان ایک برقع پوش خاتون اپنی چادر دے نال کربلا
دیے پئی روٹی کپڑے چگ دیے پئی میں آواز دیتی ہے بی بی بولتی نہیں بی بی روندی ہے میرے حسین ابن علی نے فرمایا بیٹا علی اکبر جانتے ہو بی بی کون ہے جان میں تیری جاندا حسین ابن علی نے فرمایا بیٹا او میری ماں فاطمہ کربلا صاف کر دیے بھئی ایتھے میرے علی اکبر نے قربان ہونا ہے ایتھے میرے اونو محمد نے قربان ہونا ہے میرے شہزادیاں دے کی سمندر کوئی رونا کنکر نہ لگ جائے قربانیاں دا وقت شروع ہو گیا اور محمد قربان ہو گئے اور میرے آقا حسین دی بارگاہ وچ آ گیا اور بھی قربان ہو گیا حضرت عمر حضرت علی دے بیٹے بھی قربان ہو گئے حضرت ابو بکر حضرت حسین ابن علی دے بھائی حضرت ابو بکر بن علی بھی قربان ہو گئے حضرت عثمان بھی قربان ہو گئے محمد علی اکبر بھی قربان ہو گئے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو شیر خدا معلوم ہوتا ہے سیدہ زینب اپنے خیمے وچ نکلیاں آپ نے حسین کا ہاتھ پکڑ لیا فرمایا ویر حسین صبح تو لے کے ہن تک جتنے بھی شاہ سوار گئے نے تساں اپنے ہاتھ دے نال سوار کیتا ہے ہن تانوں سوار کرن والا کوئی نہیں اے حسین ابن علی آؤ تانوں اپنی بہن اپنے ہاتھ دے نال سوار کرے گی سیدہ زینب نے گھوڑے دی رکاب پکڑ لی حسین ابن علی سوار ہو گئے سیدہ زینب خیمے دے اندر گئیاں نانے مصطفیٰ دی حضور دی او پگ مبارک لے کے آئیاں حسین ابن علی دے سر تے رکھ دیتی اپنے باپا جان حضرت علی المرتضیٰ دی ذوالفقار حیدری والی تلوار لے آ کے حسین ابن علی دے ہاتھ تے رکھی فرمایا جا ویرا اللہ حافظ ہوگی جا ویرا میریاں دعاواں تیرے نال نے تو نیزے تے سر چڑھائے گا تو نیزے تے قرآن پڑھے گا اے حسین ابن علی تو میرے بلوں پریشان نہ ہوئی میں بھی علی دی دھیاں میں بھی یزید دے دربار میں جا کے نانے دا خطبہ پڑھاں گی میں بھی اکیلی کربلا تو کوفہ ول جاواں گی میں بھی اکیلی کوفہ تو شام ول جاواں گی اے حسین ابن علی اللہ حافظ ہوئی میرے بلوں پریشان نہ ہوئی میں صبر کراں گی اللہ دی رضا تے راضی رواں گی حسین ابن علی میدان وچ آئے نے علی دے لال نے جدوں دھاڑ ماری علی دے لال نے جدوں آواز ماری او یزیدی کتےو آؤ میرا مقابلہ کرو آؤ میری شان سنو حسین ابن علی نے ایک خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا یزیدیو سن لو دیکھو میں کون ہاں دیکھو دیسی میں کون ہاں میں او حسین ابن علی ہاں جس حسین دے بارے اللہ نے قرآن نازل کیتا ہے یزیدی کتیو ویکھو تے صحیح میں کون حسین ہاں میں او حسین ہاں جیدی ماں دا نام فاطمہ ہے میں او حسین ہاں جیدے بابا دا نام علی ہے میں او حسین ہاں جیدے نانا دا نام نبی ہے میں او حسین ہاں جیدے پیر دا نام حسن مجتبی ہے شمر نے کیا حسین یا یزید کی بیعت کر لے یا جنگ واسطے تیار ہو جا حسین نے فرمایا او شمر نہیں میں یزید کی بیعت کرنی ہونی میں اپنا 6 ماہ دا علی اصغر قربان نہ کردا میں یزید کی بیعت کرنی ہوندی علی اکبر قربان نہ کردا میں یزید کی بیعت کرنی ہوندی میں اونو محمد قربان نہ کردا او یزیدی کتےو میں یزید کی بیعت کرنے واسطے میدان کربلا وچ تیرے نہیں لائے نہ میں یزید نہیں دی بیعت نہیں کر سکتا شمر نے کیا پھر جنگ واسطے تیار ہو جاؤ او میرے حسین دے منن والے حسین ابن علی نے وار کیتے نے یزیدی لشکریاں نو گاجر مولی دی طرح کٹ کے رکھیا ہے ذوالفقار حیدری جدھر بھی چلدی ہے گاجر مولی دی طرح یزیدی فوج نو کٹدی جا رہی ہے تین دن دے کرائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے قاضی شیر جوانا بیعت یزید قبول نہ کیتی او تک آر نبی دیاں شاناں آزم صبر